السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ الحمدللہ الذی لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ يا أيها الذين آمنوا أطيعوا الله وأطيعوا الرسول ولا تبطلوا أعمالكم۔ جڑے رستے تو سنت دی مہک آوے اس رستے تو لنگنا چاہیدا ہے۔ جڑا پاک نبی دی توہین کرے انہوں سولی اتے ٹنگنا چاہیدا ہے۔ تے کتاب سنت دے رنگ اندر اپنا تن من رنگنا چاہیدا ہے۔ اور جگ رس دے ربانی سارا رس جاوے کلے اللہ تو منگنا چاہیدا ہے۔ تے شمع کول رہ کے جڑے رہن زندہ سانو ایہو جے پتنگاں دی لوڑ کوئی نہیں۔ توڑ دیون جو شریعت دیاں خدانوں سانو ایہو جے ملنگاں دی لوڑ کوئی نہیں۔ دل ہوئے جے بلال دے دل ورگا تے میرے مولا نو رنگاں دی لوڑ کوئی نہیں۔ ہر قسم دی حمد و ثنا اللہ رب رحمان دی ذات واسطے جو کل کائنات دا خالق ہے، مالک ہے، داتا گنج بخش رنج بخش، غریب نواز علی کل شیء قدیر، فعال لما یرید، دن چو راتاں پان والا، راتاں چو دن چڑھان والا، چاند سورج نو لے کے آن والا، لے کے جان والا،
مردیاں نو جندہ کرن والا، زندیاں نو مارن والا، کل کائنات دا نظام چلان والا اللہ ہے اور کلا ہے۔ بے شمار لا تعداد انگنت درود و سلام سید الاولین والآخرین، امام الانبیاء، امام الحرمین، سید الثقلین، شفیع المذنبین، رحمت للعالمین، امام اعظم، قائد اعظم، رہبر اعظم، مرشد اعظم، شمس الضحیٰ، بدر الدجیٰ، لیل ورا، خانہ قاب قوسین او ادنیٰ، ساری کائنات دے سردار، میرے اور تساں دے دلان دی بہار، جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے دوستوں اور بزرگوں اور واجب الاحترام پردہ نشین اسلامی روحانی ماؤں اور بہنوں، ساڑھے جو ہر بندے دا دعویٰ ہے کہ میں محب رسول ہاں، میں آمینہ دے لال، پیکر حسن و جمال، صاحب شرف و کمال، ساری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نال محبت کرنے والا ہے۔ جیڑے بندے نو سوال کرو او دا جواب یہی ہوئے گا کہ میں سب تو بڑھ کے آمینہ دے لال نال محبت کرنا۔ او چاہے کوئی عالم دین ہوئے او دا بھی دعویٰ ایک ہوئی ہوئے گا، چاہے کو عام پبلک دے اندروں عامی بندہ ہوئے او دا بھی دعویٰ یہی ہوئے گا، چاہے کو گانے سننے والا ہوئے او دا بھی یہی دعویٰ ہوئے گا، چاہے کو کلین سے پینٹ شنٹ والا دیکھ لو او دا بھی دعویٰ یہی ہوئے گا، شراب پین والا ہوئے او دا بھی دعویٰ یہی ہوئے گا، الغرض کوئی مسلک کے اہل حدیث دے اندر ہوئے او دا بھی دعویٰ یہی ہوئے گا، بریلوی دے اندر ہوئے، دیوبند دے اندر ہوئے، شیعہ دے اندر ہوئے، چاہے جماعت المسلمین دے اندر ہوئے، کسے فرقے نال تعلق ہوئے، ہر بندے دا دعویٰ یہی ہوئے گا کہ میں ساریاں نالوں بڑھ کے آمینہ دے لال دا محبہ، آمینہ دے لال نال محبت کرنے والا، میرے تو بڑھ کے آمینہ دے لال نال محبت نہیں کر سکتا۔ ہون ہر بندہ ساریاں نو اکو زاویے نال یا اکو تکڑی دے اندر نہیں تولیا جا سکتا۔ ایک پاسے عالم دین ہوئے اور ایک پاسے عام بندہ نماز بھی نہ پڑھتا ہوئے، آیا کیا دونوں ہی اکو برابر ہو سکتے نے؟ اور ایک پاسے 5 وقت دا پکا نمازی ہوئے، تہجد گزار ہوئے، اشراق پڑھنے والا ہوئے، ادھر نماز دا انکاری ہوئے، آیا کیا دونوں برابر ہو جان گے؟ اور ادھر جناب سنتاں دا پابند ہوئے، سنتاں دا تارک ہوئے، دونوں برابر نہیں ہو سکتے۔ عقل نہیں ماندی، نقل نہیں ماندی، فہم و فراست نہیں ماندی، گویا کہ کسی انسان دا ذہن نہیں ماندا کہ لوگ سارے برابر نے۔ ہر بندے دا دعویٰ یہ نماز نہیں پڑھدا میں پکا جنتی ہاں، روزے نہیں رکھدا میں پکا جنتی ہاں، جناب کلین شیپاں کیتی پھردا میں پکا جنتی ہاں، گانے سنی جاندہ، شراباں پیتی جاندہ، بدکاریاں فحاشیاں اوریانیاں زناکاریاں ہر کام کیتی جاندہ، دعویٰ آمینہ دے لال نال محبت دا، اور ادھرو معیاری بندہ سنت رسول دا پابند ہے، سلوار ٹکھنیاں تو اونچی، داڑھی رکھی ہوئی، 5 وقت دا نمازی ہے، عالم دین ہے، تمام قسم دا دین او دے تے ویکھیا جا سکدا، اور او بھی جنت دا
او دا بھی دعویٰ میں جنتی ہاں، اے دا بھی دعویٰ جنتی ہاں۔ ہن اج اسی فیصلہ کرنا کہ آمینہ دے لال دا محب کون ہے تے نافرمان کون ہے۔ کیویں پتہ لگے گا؟ کیڑا او زاویہ ہے، کیڑا پیمانہ کہ جدے نال اسی چیک کران گے کہ آمینہ دے لال نال محبت کرنے والا تے غیر محبت کرنے والا کیڑا بندہ ہے۔ یار آمینہ دے لال نال محبت کرنے والا دوسروں پہ دوروں پہچان لیتا جانا چاہیے، اے محب رسول آ رہے ہیں، اے گستاخ رسول آ گیا ہے۔ گویا کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دیا سنتا واجب فرضاں دا بھی تارک ہے، دوروں پہچان لینا چاہیے اور دوروں پہچان ہونی چاہیے۔ چلو ایک تے ملک ایسا ہوئے نا، ہن بندہ انڈیا دے اندر چلا جائے، انڈیا دے اندر جا کے ہن کوئی عورت دیکھی جائے، ہر بندہ ہی سمجھے گا بھئی اے ہندوؤں دی لڑکی ہوئے گی، اے کافران دی لڑکی ہوئے گی، عیسائیاں دی لڑکی ہوئے گی، اے پتہ نہیں کنہ دی لڑکی۔ جدو رہنے اسلامی معاشرے دے اندر آ، اسلامی معاشرے دے اندر رہ کے ہر بندے نو پتہ چلنا چاہیے اے اسلام دا لبادہ اڑ کے جان رہی ہے، اس ملک دے اندر پہچان کیویں ہوئے گی، حجاب دی پابند ہوئے، نقاب دی پابند ہوئے، ہر لحاظ نال اپنے آپ نو کور کیتا ہوئے تاں پہچانیا جائے گا یہ مسلم لڑکی ہے۔ تے جدو ملک پاکستان ہوئے پھر ایتھے نہ پہچان ہو سکے، ایتھے نہ بندے دی پہچان ہوئے تو کی کرنا چاہیے۔ اور آج دے خطبہ جمعۃ المبارک دے اندر انشاءاللہ الرحمن آج دسنے کہ کیڑا بندہ آمینہ دے لال نال محبت کرنے والا تے کیڑا محبت نہیں کرتا۔ محبت انہوں کیا جاندہ نا، ہن ایک آدھی محبت ہوئے، باپ نال بڑی محبت ہوئے، باپ نال بڑا پیار ہوئے، بڑی عقیدت ہوئے، لیکن بندہ باپ دی گل ایک نہ منے، ایک آدھی محبت ہے۔ آمینہ دے لال نال محبت دے کھوکھلے دعوے ہون، بڑی محبت ہے مینوں، گل ایک نہ منے، ایک آدھی محبت ہے۔ محبت تے انہوں کیا جاندہ مصور کھینچ ایسا نقشہ کہ جس میں یہ صفائی ہو، ادھر فرمان محمد ہو، ادھر گردن چکائی ہو۔ اے جے محبت دا معیار، اے جے اصلی محبت، اے جے اصلی زاویہ کہ جدے نال تولیا جا سکتا ہے کہ اے بندہ آمینہ دے لال نال محبت کرنے والا، اے بندہ آمینہ دے لال نال محبت نہیں کرتا۔ آمینہ دے لال، اچھا دوسری گل، اسی دین انہوں ہی مننا گے جدے تے آمینہ دے لال دی مور ہوئے، آمینہ دے لال دی مور ہوئے، او گل آ جائے اسی مینوان فوراں تسلیم کر لانگے۔ آمینہ دے لال نال محبت کرنے والا بندہ آمینہ دے لال دی جدے تے مور آ جائے انہوں مان لے گا، جدے تے مور نہیں آئے گی انہوں ٹھکرا دے گا۔ آؤ اس زاویے دے اندر اپنے آپ نو تولیے، اپنے آپ نو ڈالیے اس زاویے دے اندر۔ آؤ اللہ ذوالجلال والاکرام دے قرآن دے الفاظ سے غور فرمانا اور پاک پیغمبر علیہ السلام دے فرامین تے غور فرمان دے جانا۔ اللہ ذوالجلال فرماتے ہیں یا ایوہ الذین آمنوا اطیعوا اللہ واطیعوا الرسول ولا تبطلوا اعمالکم۔ اللہ ذوالجلال والاکرام فرماتے ہیں اے ایمان والوں، اے ایمان والوں، اے ایمان دا دعویٰ کرنے والوں، آمینہ دے لال نال محبت دا دعویٰ کرنے والوں، آمینہ دے لال نال عقیدت دا دعویٰ کرنے والوں، آمینہ دے لال نال الفت دا دعویٰ کرنے والوں، آمینہ دے لال نال چاہت دا دعویٰ کرنے والوں، اطیعوا اللہ واطیعوا الرسول، اللہ رسول دی اطاعت کرو، ولا تبطلوا اعمالکم، اللہ رسول دی اطاعت نہیں کرو گے تو اڈے عمال برباد ہو جان گے، تو اڈے عمال ضائع ہو جان گے، چاہے جن
جنیاں بھی نمازاں پڑھیاں ہون، جنیاں بھی حجاں کیتیاں ہون، جنیاں بھی زکاتاں دتیاں ہون، چاہے بندہ رفائے عامہ دے کام کردہ چلا جائے، اللہ اور اس رسول دی اطاعت نہ کیتی ہوئے، سارے اعمال برباد ہو جان گے۔ اعمال ٹھیک ہوئی نے جڑے آمینہ تے لال دے فرمان دے مطابق ہو جان، اللہ دے قرآن دے مطابق ہو جان، پاک پیغمبر علیہ السلام دین آقا دی مہراج ہے، سانو بات نو سے وقت تسلیم کر لینا چاہیے۔ آمینہ دے لال دی مہر تو علاوہ گالن ساڑیاں نظریں کوئی حیثیت نہیں، کوئی اوقات نہیں، چاہے بڑے تو بڑے دا قول ہوئے، بڑے تو بڑے دا فرمان ہوئے، آمینہ دے لال دے فرمان دے مقابلے دے اندر آ رہے ہوئے، اسی انہوں کچھ نہیں سمجھاں گے، آمینہ دے لال دے فرمانوں آقا دے فرمانوں ترجیح دیاں گے۔ پاک پیغمبر علیہ السلام تے اللہ نے قرآن نازل فرمایا، الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ اللہ ذوالجلال والاکرام فرمان دینے اے پیغمبر اساں تو اڈے اتے دین مکمل کر دیتا، دین مکمل ہے، آؤ پھر دین تو باہر جاواں گے، اسی آمینہ دے لال دیاں نافرمانیاں دے اندر اتر جاواں گے، دین دے اندر رواں گے۔ پاک پیغمبر علیہ السلام دے فرمان بردار تائیں رواں گے۔ قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ، فرمایا اللہ دی محبت اطاعت تائیں میری اطاعت کرو، اللہ دے رسول دی اطاعت کرو گے، گویا اللہ دی اطاعت کرن دے دین، اللہ دے رسول دی نافرمانی کیتی، گویا اللہ دی نافرمانی کیتی، اس واسطے اپنی قیاس سے اپنا قول اپنی رائے نہیں چلے گی۔ اوے اگر جنت دے اندر جانا چاہتے دین، جنت دا راستہ تلاش کرنا چاہتے دین، اوہی کوئی قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ، اللہ دے رسول دی اطاعت کرو، اللہ دے رسول دی پیروی کرو، اللہ اور اس رسول دی اطاعت دے اندر کامیابی دے اندر، کامیابی دے تو علاوہ کوئی نہیں، اپنی قیاس رائے دین مننے چاہے نہ مننے، آمینہ دلال دا فرمان آ جائے، آقا دا فرمان آ جائے، تیرا ذہن من دا مننے نہ مننے نہیں مننے، تیرا ذہن جدھر مرجی جائے، آمینہ دلال دا فرمان آ جائے، فوراں تسلیم کر لینا چاہیے۔ آؤ مثال پیش کریے، پاک پیغمبر علیہ السلام آقا ہجرت کر کے پاک پیغمبر علیہ السلام مکے دی طرف جا رہے ہیں، ارادہ کیے اسی عمرہ ادا کرنا مان، آقا نو حدیبیہ دے مقام تے روک لیتا گیا، آمینہ دے لالو تے کھڑے نے، لوگاں دے سفیر جا رہے ہیں، پاک پیغمبر علیہ السلام نو آقا نو مکے دے اندر نہیں داخل ہون دیتا جا رہے ہیں، آقا دے سارے رسے بلا کر دیتے ہیں۔ پاک پیغمبر علیہ السلام نے حضرت عمر نو بلایا، آقا فرماندے نے عمر پہ آ رہے ہیں، دا اسلام دا سفیر بن کے چلا جاؤں، اللہ دے پیغمبر میں چلا تے جاواں گا، اگر مکے والے نے کوئی گل کی تین آقا میرے کو برداشت نہیں ہونا، عثمان نو بھیج دے ہوں۔ پاک پیغمبر علیہ السلام نے عثمان نو بھیجے، افواہ پھیلیاں، حضرت عثمان نو شہید کر دیتا گیا، رضی اللہ تعالی عنہ۔ حضرت عثمان بیت اللہ دے اندر گئے، بڑیاں چودھریاں نال ملاقاتاں ہوئیاں، عثمان لے پھڑ بیت اللہ دیاں چابیاں، اندر وڑ کے نمازاں پڑھ لین، اور صفا مروہ دیاں پہاڑیاں عثمان رج رج کے چکر لا لین، اور زمزمین عثمان فرمان دینے میں بیت اللہ دیاں زیارتاں کران، میرے پیغمبر حدیبیہ دے مقام تے بے کے
بیت اللہ نو ترسن ہو سکدا ہی نہیں۔ پاک پیغمبر علیہ السلام دا پروانہ آقا اتھے بیٹھے نے، ہن انہاں دے کافران دے سفیر آ رہے نے، معاہدہ ہون لگن، صلح حدیبیہ دا معاہدہ لکھیا گیا، تسی کتاباں دے اندر پڑھیا ہوئے گا، غالباً 9ویں 10ویں دے سلیبس دے اندر معاہدہ موجود ہے۔ آمینہ دے لال نے معاہدہ کیتا، اے سال واپس چلے جاؤ، اگلے سال آؤ گے، تلواران اماں دے اندر ہون گیا، اگلے سال آؤ گے۔ ہاں معاہدے دے اندر یہ بھی شرط رکھی گئی ہے، ساڈا کوئی بندہ آئے مسلمانہ دا بندہ اگر کافران چلا جائے گا انہوں واپس نہیں کیتا جائے گا، کافران دا بندہ مسلمان ہو کے آ جائے فوراً واپس کیتا جائے گا۔ آمینہ دلال معاہدہ کر رہے ہیں۔ حضرت عمر رضی اللہ تعالی عنہ، حضرت عمر فرماندے نے مینوں بڑا غصہ آیا، اے کی گل ہے، اسی کوئی نعوذ باللہ حق تے نہیں ہاں، اسی کو باطل تے ہیں بھی انہاں دیاں ساریاں شرطاں منیاں جان دیاں، ساڈی کوئی نہیں منی جائے گی، ساڈا بندہ گیا بھی واپس نہیں آئے گا، انہاں دا آ جائے گا واپس۔ حضرت عمر اللہ دے پیغمبر کو پہنچ گئے، اللہ دے نبی ہے کی گل ہے، اس طرح نہیں معاہدہ ہونا چاہیے۔ آقا فرماندے نے عمر کیوں کر اللہ دے پیغمبر عقل ہی نہیں مان دی، رائے نہیں مان دی، کمیں منی اس معاہدے نو؟ آمینہ دے لال فرماندے نے عمر میں اللہ دا نبی ہاں، میں اللہ دا نبی ہاں، اللہ دے حکم تو بغیر گل کردہ ہی نہیں، اللہ دے آرڈر تو بغیر عمر میرا فیصلہ نہیں، اے عرشاں والے خدا دا فیصلہ ہے۔ حضرت عمر فرماندے نے جدو اللہ دے نبی دا فرمان آ گیا میں اتھے ہی خاموش ہو گیا، میں آکھیا اللہ دے نبی دا فرمان آ گیا ہن اس تو کہ عمر نہیں بول سکتا رضی اللہ تعالیٰ عنہ۔ گویا کہ جتھے آمینہ حضرت عمر فرماندے مینوں بڑا دکھ ہویا، بڑا مینوں غم ہویا، میں اس تو بعد بڑیاں جنگاں لڑیاں، میں آکھیا اللہ کاش میرا گناہ معاف فرما دے کہ جڑا میں حدیبیہ دے مقام تے آمینہ دے لال دے فرمان دے سامنے آپ دا قول پیش کیتا، اللہ دے پیغمبر معاہدہ انج نہیں انج ہونا چاہیے، لیکن کہندے منو تد پتہ چلیا جدو اللہ دے نبی دا فرمان آ جائے اگے بولنا نہیں چاہیے، اللہ دے نبی دا فرمان آ جائے پھر بندہ کہے میرا ذہن نہیں ماندا نہیں ماندا نہ منے، انہوں تسلیم کر لینا چاہیے۔ میرے تے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم پاک پیغمبر علیہ السلام آقا علیہ السلام دا پروانہ حضرت عمر بن خطاب نے رضی اللہ تعالی عنہ ایک بندے نے آ کے مسئلہ پوچھے، آ کے مسئلہ دریافت کیتا، حضرت عمر نو فرمان لگے بندے نے حج بیت اللہ کیتا، آخری الوداعی طواف کرنا، عورت مخصوص ایام آ گئے نے، عورت واپس آئے گی کہ نہیں آئے گی؟ حضرت عمر فرمان لگے عورت اتھے ہی ٹھہرے گی، مخصوص ایام گزر جان تو بعد الوداعی طواف کر کے عورت واپس آ جائے گی۔ وہ بندہ فوری بولے آکن لگا حضرت جی آمینہ دلال کو میں آپ سنے اللہ دے پیغمبر نے فرمایا اگر مخصوص ایام آ جان عورت الوداعی طواف نہیں کرے گی گھر واپس آ جائے گی۔ حضرت عمر رضی اللہ تعالی عنہ فرمان لگے اپنے بندے نے بھیجا کہندے جا کوڑا لے کے آ، کوڑا کہنے لگے کی؟ کہندے تینوں سزا دین لگا، تینوں مارنے نے کوڑے۔ وہ کہنے دیا جی میں حدیث سنائیے تانوں، تسی مینوں اپنی رائے پیش کیتی ہے، قیاس پیش کیتا، میں تانوں حدیث سنان دیا تسی مینوں کوڑے مارنے۔ حضرت عمر فرماندے اس وجہ تو نہیں مارن لگا، تینوں تاں کوڑے مارن لگا تیرے کول آمینہ دے لال دا فرمان آ گیا، عمر کو لین کی آیا تو؟ آمینہ دے لال دا فرمان موجود ہوئے پھر بندہ ادھر ادھر پھردا پھرے، اس بندے تو بد کے بندہ ہی بیوقوف نہیں ہے۔ آمینہ دے لال دا فرمان آ جائے فوراً تسلیم کرو، پھر کسی ہور دی رائے لین دی ضرورت نہیں۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ مسجد نبوی گئے اعلان کروایا کہ صحابہ جدے کول آمینہ دے لال دا فرمان آ جائے پھر عمر دی رائے لین آ جائے عمر انہوں لٹا کے کوڑے ماریا کرے گا، عمر دی گل دی کوئی اوقات نہیں، کوئی حیثیت نہیں۔
گل ہوئی ہے جڑی آمینہ دے لال دی گل ہے. جدو آمینہ دے لال دے فرمان دے سامنے حضرت عمر دی گل دی کوئی اوقات نہیں تے میرے تیرے امام پیر مولوی دی گل دی کتوں اوقات ہے؟ کیویں اسی کہنے ہاں کہ ساڈے امام صاحب دا فرمان ہے اور باقاعدہ قاعدہ کلیہ فقہ دے اندر کہ رسول اللہ دی بات اصول کرخی دے اندر لکھیا آیا. رسول اللہ دی بات قرآن امام دی بات رسول اللہ دے فرمان نال ٹکرا دیا ہے. رسول اللہ دے فرمان نو منسوخ سمجھا جائے گا، امام دے فرمان نو مقدم سمجھا جائے گا. اور قاعدہ کلیہ باقاعدہ قرآن دی نسختی قرآن دی آیت امام دے فرمان دے مقابلے چاہ جائے، قرآن دی آیت نو منسوخ سمجھا جائے گا، امام دی گل نو مقدم رکھیا جائے گا. مینوں دسو پھر بھی ساڈا دعویٰ اسی محب رسول ہاں، اسی عاشق رسول ہاں، سب تو زیادہ محبت کرنے والے اوے سب تو زیادہ محبت کرنے والا وہی ہے جڑا آمینہ دے لال دی گل نو ترجیح دے گا. آمینہ دے لال دا فرمان آ جائے فوراً سر تسلیم خم کر لوے، وہ جے آمینہ دے لال دا محب. میرے تے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دا پروانہ حضرت عمر بن خطاب نے رضی اللہ تعالی عنہ، حضرت عمر بن خطاب نے ایک فتویٰ چھپوایا صحابی رسول عمر بن خطاب دیاں گلاں کرن دے رضی اللہ تعالی عنہ، جنہاں نو ایک دو دفعہ نہیں بلکہ کئی دفعہ آمینہ دلال نے جنتی آکھے. حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ پاک پیغمبر علیہ السلام دے سسر محترم نے عمر بن خطاب حضرت عمر نے فتویٰ چھپوایا کی جی اگر کسی دا ہاتھ کٹ دیتا جائے تو وہ کی دیے دے گا 50 اونٹ. حضرت عمر نے فتویٰ دیتا اگر اے انگوٹھا کٹیا جائے 15 اونٹ، اے انگلی کٹ دیتی جائے 10 اونٹ، پھر 10 اونٹ، اے انگلی کٹی جائے 9 اونٹ، اے انگلی کٹی جائے 6 اونٹ. فتویٰ چھپوا کے بغیر باقاعدہ عمر نے مور لگا کے اپنے قاصیاں نو دیتا کہ جاؤ پورے ملک دے اندر نظام نافذ کر دو کہ اے فتویٰ چلے گا اس تو بعد انگلی کٹی جائے گی، کوئی کسی کا اتنا نقصان کٹے گا، اگر ہاتھ کٹے گا تو 50 اونٹ دینے پین گے. ان لے کے قاصد کتنے پہنچیا؟ مصر دے اندر جا کے اپنا فتویٰ پڑھ کے سنان دیا. اتھے کون بیٹھے نے؟ حضرت عوف بن مالک رضی اللہ تعالیٰ عنہ. دیکھیا عمر دا فتویٰ رنگ سرخ ہو گیا، عمر دا فتویٰ آیا. عمر نے کیویں جرت کی تھی؟ یہ فتویٰ لکھوایا عمر نے. اتھوں گھوڑے تے بیٹھے سیدھے ہی حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ کول، عمر اے فتویٰ تہاڈا ہے جی میرا، لکھائی تہاڈی ہے میری، عمر مور تیری ہے میری. فرمایا کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا فرمان ہے کہ 5 انگلاں دی دیت برابر ہے ساریاں دی 10 اونٹ ہے، تو کیویں 8 9 5 کر لے؟ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ اتھے ہی خاموش ہو گئے. وہی فتویٰ پکڑیا، رسول اللہ دی حدیث اتھے لکھی. فرمایا عمر دے فتوے دی کوئی حیثیت اور اوقات نہیں، جدو رسول اللہ دا فرمان آ جائے فرمان مقدم ہے. عمر دے فتوے نو چھڑ دیو، اج تو بعد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے فرمان دے مطابق چلے گا سارا کام. پھر اتنے گل کرانگا جدو عمر دا فتویٰ کچھ نہیں، رسول اللہ دے فرمان دے سامنے تیرے میرے امام دی کی اوقات ہے، تیرے میرے امام دی کی حیثیت ہے. جدو رسول اللہ دی گل آ جائے فوراً مننا پائے گا. میرے تے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ ذوالجلال والاکرام نے قرآن نازل فرمایا یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ واطیعوا الرسول ولا تبطلوا اعمالکم. اللہ اور اس رسول دی اطاعت کرو، اسی فرما برداری کرو، اپنے اعمال ضائع نہ کرو.
اللہ اور اس رسول دا فرمان آ جائے اپنی گل نو چھڑ دینا چاہیے اپنے قیاس رائے نو چھڑ دینا چاہیے سونے نبی دی زبان ساڈے واسطے قرآن کسے خور دا بیان چنگا لگدا ہی نہیں دل نبی دے نظارے کولوں رجدا ہی نہیں سونا ایہو جیا جگ وچوں لبدا ہی نہیں کہ آپ خدا جبریل تو جا کے سونے نو لے آؤ عرش پھبدا ہی نہیں صلی اللہ علیہ وسلم پاک پیغمبر دا فرمان آ جائے ساڈے کول انج جویں قرآن آ گیا آمینہ دے لال دا فرمان آ جائے حضرت مغیرہ بن شعبہ رضی اللہ تعالی عنہ حضرت مغیرہ بن شعبہ رضی اللہ تعالی عنہ پاک پیغمبر دے کول بیٹھے نے آقا نے فرمایا مغیرہ شادی کر لی اللہ دے پیغمبر نے کی تھی آقا فرماندے نے فلاں فلاں انصاری صحابی دے کار چلا جانا جا کے جندے نال رشتہ طے ہویا ادھر جا کے انہاں نوں کہو اپنی لڑکی وکھا دین کیونکہ لڑکی نو ایک نظر دیکھنا چاہ دین آمینہ دلال نے بھیجے حضرت مغیرہ بن شعبہ دروازہ کٹکھٹایا اندر گئے مغیرہ بن شعبہ بیان کر دینے اندر جا کے ویکھیا میری ساس بیٹھی ہے نال سسر صاحب بیٹھے نے جنہ دی لڑکی نہ رشتہ پکا ہویا انہاں نے فوراً بولے میرے نال ہاں جی کی لین آئے ہو میں آکھیا جی تہاڈی لڑکی جے دے نال رشتہ پکا ہویا انہوں ویکھن واسطے آ گئے ویکھنا چاہنا انہوں نے ایک باری تے بڑا غصہ آیا ساڈے دے محلے ساڈے معاشرے دے اندر انج ہے نا کہ جیسے لڑکی نہ رشتہ پکا ہو جائے وہ گلی نہیں پہلا سی او اج تو 30-40 سال پرانی گل جس لڑکی نہ رشتہ پکا ہو جائے وہ گلی نہیں لنگنی محلہ نہیں لنگنا کہ اج جن نہ رشتہ پکا ہو جائے پوری رات فون تے لگے رہنا افسوس ساڈے معاشرے دے اندر کہندے میں جا کے کیا انہوں نے اپنی بیٹی دارے انہاں آکھیا جی تو کیویں جرت کیتی ساڈے گھر آندی انہاں آکھیا جی میں آپ نہیں آیا مینوں آمینہ دے لال نے کلایا صلی اللہ علیہ وسلم اپنی بیٹی دکھاؤ ہن جدوں آمینہ دے لال دا نام آیا اس صحابی دا ایک رنگ آوے تے ایک جاوے پریشان ہو گیا کہ اللہ دے پیغمبر دا فرمان آ گیا خاموش ہو گیا اس تو بعد نہیں بولیا اور انہوں دی بیٹی آ گئی حضرت مغیرہ بن شعبہ رضی اللہ عنہ بیٹھے انہوں نے کمر کر کے ادھر بہ گئی انہیں آکھا مغیرہ تینوں اللہ دی قسم پا کے گئی نہیں اگر آمینہ دے لال نے نہیں بھیجیا واپس چلا جا ہون بھی واپس چلا جا کیوں ساڈے معاشرے دے اندر انصاریاں دے اصول بڑے پابند نے ساڈے اندر پردے والے معاملات بہت سخت نے اٹھ کے چلا جا سانو معاشرے دے اندر کسے نہیں دیکھیا حضرت مغیرہ کہندے نے نہیں اللہ دے رسول نے بھیجیا لڑکی نے اٹھ کے اپنا چہرہ ننگا کی تو انہیں آکھیا جی اللہ دے رسول نے بھیجیا آمینہ دے لال دا فرمان آ گیا عزت جاندی سب کچھ جاندا ہے چلا جائے آمینہ دے لال دا فرمان نہیں جا سکتا فوراً تسلیم کیتا مصور کھینچ ایسا نقشہ کہ جس میں یہ صفائی ہو ادھر فرمان محمد ہو ادھر گردن جھکائی ہو صلی اللہ علیہ وسلم سادہ معاملہ بھی انج ہونا چاہیے آمینہ دے لال دا فرمان آ جائے فوراً تسلیم کر لو میرے تھے توڑے پیروں مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم پاک پیغمبر علیہ السلام نے حضرت خریم اسین رضی اللہ تعالی عنہ آقا فرماندے نے صحابیوں آج جڑا خریم مسیح بڑا چنگا آدمی ہے بڑا اچھا آدمی ہے یہ وال بڑے لمبے لمبے نے سلوار ٹکھنیاں تو اچھی ہے کاش دو کم کر لوے اپنے والانوں اتاں کر لوے اپنے کندیاں تو اوپر کر لوے کاش سلوار ٹکھنیاں تو اچھی کر لوے بہت اچھا آدمی ہے ایک صحابی رسول اٹھے جا کے خریم مسیح نوں دسیا تیرے بارے آمینہ دے لال نے جنج فرمایا خریم مسیح نے نہیں سوچیا چاچے دے منڈے دی شادی لنگ لیندے ہو اے میرے فلانا فنکشن لنگ لیندے ہو پھر کٹاں گے بعد پھر شلوار اتے کر لیں گے نہیں حدیث دے الفاظ نے خریم مسیح کو پیغام پہنچے اتھے ہی بیٹھے
چھری پکڑی اپنے بال پچھو انہیں کٹ کے رکھ دیتے، سلوار ٹخنیا تو اچھی کر لئی، جا مسجد نبوی دے دروازے کھڑے، اللہ دے پیغمبر ہون سونا لگن دیا کہ نہیں؟ آقا فرماندے نے پیاریا تو پہلا بھی سونا سے ہون بھی سونا لگن دیا۔ گویا آمینہ دے لال دا فرمان آ جائے پھر چاچیاں مامیاں دے منڈیاں دیاں شادیاں نہیں دیکھنیاں چاہیے، پھر نہیں ویکھنا چاہیے فلانا فنکشن ہے، اے نہیں ویکھنا چاہیے میں جی داڑھی رکھ لا، وہ مولوی صاحب ویاہ ہی نہیں ہویا۔ اچھا ویاہ نہ داڑھی دا کی تعلق ہے؟ وہ ویاہ ہوئے گا پھر رکھاں گے، یہ پتہ نہیں جڑا داڑھی رکھ لوے انہوں کوئی رشتہ نہیں دیندا، اللہ دی قسم ہے جڑا داڑھی رکھی انہوں سونا رشتہ لبدا جی، اے بھی گل یاد رکھیا جی۔ کیوں؟ سنت رسول دا پابند ہوندا ہے، اللہ انہوں سنت رسول دے مطابق اس قرآن دا فیصلہ میرا نہیں، الخبیثات للخبیثین والخبیثون للخبیثات والطیبات للطیبین والطیبون للطیبات، جڈا بندہ نیک ہوئے گا اوڈی اللہ نیک سیرت بیگم عطا کرے گا، جڈا بادبرت وجدی لبنی، انہاں مطلب سونا رشتہ لین واسطے داڑھی رکھنی پائے گی، اگے جا گل کرنی ہے انشاءاللہ۔ گویا کہ پاک پیغمبر علیہ السلام دا فرمان آ جائے اس سے وقت تسلیم کر لینا چاہیے۔ میرے تے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم حضرت عقبہ بن عامر نے حضرت عقبہ بن حارث نے رضی اللہ تعالی عنہ دونوں میاں بیوی زندگی بسر کرن ڈے نے، ایک عورت آئی ہے آ کے انہیں آکھیا تانوں تسی کیویں میاں بیوی ہو سکدے جے؟ حارث تینوں وی دودھ میں پلایا، تیری بیگم نوں وی دودھ میں پلایا، تسی دونوں ہی رضائی بہن بھائی لگ دے جن، تو اڈا آپس اندر رشتہ نہیں بنتا، اس واسطے میاں بیوی نہیں ہو سکتے، تسی آپس اندر بہن بھائی ہو۔ اس آپ بھی جلدی نہ نکلے، آمینہ دلال مدینے دے اندر موجود ہیں، آمینہ دلال کل تشریف لے گئے، اللہ دے پیغمبر انجنج عورت نے آکھے، آقا فرمان دے نے اگر عورت نے کہہ دیتا گویا تسی دو میں بہن بھائی لگے ہوں، او تسی دو میں بہن بھائی لگ دے ہوں، تیری بیگم نہیں ہو سکتی۔ آمینہ دے لال دا فرمان کنی پیا فوراً طلاق دے دیتی، نہیں بیگم لگ دی۔ کیوں؟ آمینہ دے لال دا فرمان آ گیا ہون بچے یتیم ہوندے ہو جان، جو مرضی ہوندہ ہو جائے، آمینہ دے لال دے فرمان نو نہیں چھڑیا جا سکتا، فرمان مقدم ہے، باقی ہر شے مؤخر ہے، ہر شے نو ٹھکرا دیں گے، آمینہ دے لال دے فرمان نو نہیں ٹھکرایا جا سکتا۔ میرے تے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم پاک پیغمبر علیہ السلام دا پروانہ حضرت ابو سعید خدری رضی اللہ تعالی عنہ چل دیاں قافلہ جا رہے ہیں، مشہور قصہ سنیا ہوئے گا، چل دیاں راستے دے اندر ایک جانتے پڑاؤ کیتا، قبیلے والے کو کھانا طلب کیتا، کھانا نہ دیتا، حضرت ابو سعید خدری انہوں نے اگے پڑاؤ کیتا، قبیلے دے سردار نون کسے چیز نے ڈنس لے، حدیث الفاظ نے ساؤلہو بکل شین، آرے ڈاکٹر اطبا حکیم مالج سارے ناکام ہو گئے، پاک پیغمبر دے صحابہ دے کول آئے، اللہ دے پیغمبر دے صحابہ پاڑے کول علاج کرنے والا بندہ ہوئے، آئے ساڑھے سردار نو ڈنس لے، حضرت ابو سعید خدری کہندے میں گیا، میں جا کے 7 دفعہ سورت فاتحہ پڑھ کے دم کیتا، اللہ نے شفا یاب کیتا، انہاں کولو 40 بکریاں لئیاں، صحابہ کہندے نے سی کوئی نہیں کھانیاں، کیوں؟ اے تو دم کرن دے پیسے لینے ساڑھے واسے حلال نہیں، اللہ دے پیغمبر دا فرمانے دیتے موجود کوئی نہیں، صحابہ اللہ دے پیغمبر کل گئے، آقا جی ساڑھے واسے حلال ہے کہ حرام ہے؟ آقا فرمان دینے حلال ہے، میرا بھی حصہ رکھنا، میرا بھی حصہ رکھیا جے۔ گویا آمینہ دے لال دا فرمان آ گیا، فوراً تسلیم کیتا، بکریاں تقسیم کر رہی ہیں۔ آمینہ دلال دا فرمان آ جائے ہر شے نو ٹھکرا دیتا جائے گا، پاک پیغمبر علیہ السلام دا پروانہ حضرت جابر بن عبداللہ رضی اللہ تعالی عنہ فرماندے نے فتح مکہ دے موقع دے ہوتے، مکہ فتح کرنے واسطے نکلے نہ سی،
کہندے چلدے ہیں راستے دے اندر مدینے باہر نکلے جدو سی آمینہ دے لال سارے صحابہ نے روزہ رکھیا ہویا آمینہ دے لال نے کی کیتا گلاس پانی دا منگوایا یا پیالہ پانی دا منگوایا پیالہ منگوا کے صحابہ دی طرف بلند کیتا بلند کر کے اللہ دے پیغمبر نے کی کیتا پانی پی لیا روزہ توڑ لیا دن 10-11 دا ٹائم ہے روزہ توڑتا ہن بعض صحابہ کرام نے کی کیتا اللہ دے پیغمبر دی ادا بھی آمینہ دے لال دی حدیث ہے آمینہ دے لال دا فرمان ہے صحابہ نے ویکھیا ادھیا صحابہ نے فوراً روزہ توڑ لیا ادھیا نے آکھا نہیں ساڑھے اسی سفر کرن جو گئے ہیں اسی سفر کر لیں روزہ نہیں توڑیا آقا نو پتہ لگا آقا نے فرمایا جنہاں نے میرا عمل بے کے فوراً روزہ کی توڑ لیا انہوں نے میری اطاعت کی تھی ہے باقیاں نے نافرمانی کی تھی گویا آمینہ دے لال دا فرمان آ جائے ذہن منے نہ منے بندے دی اندر طاقت ہوئے نہ ہوئے ساریاں چیزاں ایک طرف ہون گیاں آمینہ دے لال دا فرمان ایک طرف ہوئے گا انہوں تسلیم کیتا جائے گا میرے تے تواڈے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم پاک پیغمبر علیہ السلام دا پروانہ اکثر آمینہ دے لال کل ہسایا کردان آقا نو آ کے ہسایا کردان آمینہ دے لال ہنسا کر دین آقا فرماندے نے صحابیہ رشتہ کر لیا کہ نہیں شادی ہو گئی ہے کہ نہیں اللہ دے پیغمبر شادی نہیں ہوئی آقا فرماندے نے فلان ساری صحابی دے کار چلا جان او میرے کلو رشتے دی گل کرن ڈے سن اونا دے کار جا کے کہہ دیں اپنی بیٹی دا رشتہ میرے نال پکا کر دے صحابی اونا دے کار چلا گیا جا کے دروازہ کٹ آیا صحابی رسول بار آیا دیکھے کالے جے رنگ دا بندہ کھڑا ہے بھی غریب ماڑا جیا بندہ ساڑھی اینی حسین و جمیل لڑکی او دا رشتہ طلب کرن دے آکھن لگائے تھے ٹھہر جانا میں جلدی نال اندر جا کے اپنی بیگم نال مشورہ کرنا اندر چلا گیا اور مولانا بڑی پیاری ترجمانی کی تھی شیران دے اندر نقشہ کھچے سونے نے پیجے آئی بندہ کالے جے رنگ دان ساڑھے تو ساڑھی بیٹی دان رشتہ پہ منگ دان ہے ہی فقیر نہیں ہو کولن آٹا او دے ڈنگ دانا تو دے سلام میرے تائیں اندروں لڑکی بولی اندین آخ دی ابا بس کر تو جان دے کالے تے گورے نہیں ہو کم ایمان دین اسیاں پکے بدن نبی سلطان دین کویا آمینہ دلال دا فرمان آ جائیں او تے ساڑھی کے آس نہیں چل سکتے ساڑھے مشورے نہیں چل سکتے بندہ اپنی بیگم نال مشورہ کرن دے اونی دیر نو اندروں لڑکی نکل آئی امی ابو جی کی گلاں کرن دے کا دے سلام مشورے ہون دے کا دیاں گلاں باتاں ہو رہی ہیں جن جا گئے فرمایا آن والے نو نہ دیکھو پیجن والے نو دیکھو اے رشتہ کنے پیجے ہاں کسے واسے کسے دا ماما رشتہ پسند کر دن کسے دا چاچا پسند کر دن کسے دی پھوپھی تائی کھالا میں کڈے بختاں والیاں میرا رشتہ پسند کیتا ہے تے آمینہ دلال نے کیتا ہے صلی اللہ علیہ وسلم آمینہ دلال دا فرمان آ گیا اپنی بیٹی دا رشتہ پکا کر دے او فقیر کالا کو جا کانا جنج دا بھی ہوئے ساریاں چیزاں ایک پاسے سانوں اور رشتہ ساریاں تو محبوب ہیں کیوں آمینہ دلال دا فرمان آ گیا آمینہ دلال دا فرمان آ گیا مصور کھینچ ایسا نقشہ کہ جس میں یہ صفائی ہونا ادھر فرمان محمد ہونا ادھر گردن جھکائی ہونا صلی اللہ علیہ وسلم پاک پیغمبر علیہ السلام نال جھوٹے دعوے چھاڑ دے سچے محب رسول بن جاؤں سچے عاشق رسول بن جاؤں سچا پیار کرنے والے بن
जाता, सारे खोखले दावे लाते ने। आमिना दे लाल नाल मुहब्बत है, आमिना दे लाल नाल प्यार है, लेकिन फिर भी कलीन शेपा की जाता। आमिना दे लाल दा सही बुखारी दे अंदर फरमान है, खालिफुल यहूदा वन नसारा वाफुल लोहान वाफुल शवारिबन, यहूदो नसारा दी मुखालफत करो, दाड़ियां नू वधाओ ते मुछां नू कटवा दे। ओए असी आमिना दे लाल नाल खोखले दावे करने, साडे नालों ते बैरूने लोग चंगे ने जेड़े अपने वड्डियां दियां गल्लां मनदे ने। किसे सिख नू वेख लो, सिख नू पकड़ो, पकड़ के आखो ओए गुरु जी सरदार जी ने ए दाढ़ी क्यों रखी है, आखेगा मेरे बाबे गुरु नानक ने रखी है। ए पगड़ क्यों बने, ए मेरे बाबे ने बने। ओए उस सिख दी पहचान इत्थों ही होएगी, टीवी ते आया पहचाने जाएगा। ए सिख इत्थे मस्जिद दे अंदर आ जाए, सारे बंदे सारे दे अंदरों पहचान लैणगे ए सिख आ गया, बाबे गुरु नानक दे मनन वाला आ गया। जाओ बाहर बाजार दे अंदर चलिया जाओ, आमिना दे लाल दा गुलाम नहीं पहचाने जाता, आमिना दे लाल दा फरमा बरदार नहीं पहचाने जाता। साढ़े चो कई दाढ़ी रख लो, मौलाना साहब तुहानू पता है मैं फलाने शो ते आना हुंदा, तुहानू पता कैमरे दे अंदर आना हुंदा, तुहानू पता फलानी वीडियो बननी है, मेरा की बनेगा। ओए यार कदी सोचा जे सिख वेखो वड्डिया वड्डिया टीवियां ते बैठे भी वेखे ने, ओहो ही पगड़ बनिया हुंदा, ओहो ही दाढ़ी रखी हुंदी है। ओए मुसलमाना तू क्यों नहीं काम करदा, ओए झूठे बाबे नू मनन वाले सिख जहन्नवी सारे दे सारे, तुसी जन्नती हो के आमिना दे लाल दे फरमा बरदार हो के, आमिना दे लाल नाल मुहब्बत दे दावे करने वाले, आमिना दे लाल नाल प्यार क्यों नहीं कर देते, गल क्यों नहीं मन दे। आमिना दे लाल नाल मुहब्बत हकीकी यही है कि आमिना दे लाल नाल जिमें जिमें आखिया उंज उंज कीता जाए। अज ही मैं इत्थे एक नाई की दुकान ते गया ते लग्या टीवी, नाई की दुकान फिल्मां चलन डईयां ते लगे, मैं यार हुणे अजे 3-4 दिन पहले की गल है, 12 रबीउल अव्वल सी, साढ़े नारे सी आमिना दे लाल आ गए सल्लल्लाहु अलैहि वसल्लम, आका आ गए। तो जदों आका आ जान फिर फिल्मां नहीं वेखी दियां, आका दी गल मन्नी दी है। वो कहता मौलाना साहब तुहानू नहीं पता असल दे विच ना माशरे च रिवाज नहीं, बस एक दिन ही रिवाज, बाकी जो मर्जी की जाओ। ऐ ते साडा ईमान है, इन्ना ते ईमान है साडे अंदर। असी कादे मुहिब्बे रसूल हाँ, कादे रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दे मुहिब दे दावेदार हाँ। आमिना दे लाल दा फरमान आ जाए गल मन लैनी चाहिए। खानदान नाराज हुंदा हो जाए, रिश्तेदार नाराज हुंदे हो जान, सब कुछ हर चीज लुट जाए, आमिना दे लाल दा फरमान आ जाए, बोलो मनना चाहिए कि नहीं, मनना चाहिए कि नहीं। आमिना दे लाल दा फरमान अज पता चल जाएगा केड़े केड़े आमिना दे लाल दा फरमान मनने वाले। अल्लाह दी कसम मसीते खड़ा के मैं कहांगा वो सच्चे मुहिब्बे रसूल यही ने, और यह आमिना दे लाल नाल मुहब्बत करने वाले जेड़े नहीं फरमान। आमिना दे लाल दाढ़ी पा के सोने सन के बगैर दाढ़ी तो दाढ़ी पा के, और आमिना दे लाल दा फरमान है कि दाढ़ियाँ वधाओ, फरमाया वाह फुल्लुआ औ फुल्लुआ और जुल्लुआ, किन्नियां रवायात ने कि दाढ़ियाँ माफ़ कर दियो, दाढ़ियाँ रखो। आमिना दे लाल दा फरमान मैं सुनाता हूँ, हथ खड़ा करो जेड़े जेड़े मुहिब्बे रसूल ने, कि आमिना दे लाल दा मुहब्बत नाल दावा करके अज तो बाद इंशाअल्लाह असी दाढ़ी सुन्नत रसूल दे मुताबिक रखनी। इंशाअल्लाह अज तो बाद दाढ़ी सुन्नत रसूल दे मुताबिक इंशाअल्लाह, पक्का हो गया वादा। अल्लाह नाल वादा, मेरे नाल नहीं, अल्लाह नाल वादा है कि जिन्हों ने दाड़ियाँ शाड़ियाँ मराल दी ना शक्ल उन्होंने नारवे वाले नाल परले और बार्डरों पार परलिया नाल जिन्हों की शक्ल रलती है, साडा तो कम वो क्यों आए दिन गुस्साखियाँ करते हैं, आए दिन तुहीन करते हैं, आए दिन कम असी इत्थे बह के चेहरा उन्हों के फालोवर उन्हों के नाल चेहरा मिलन डे, कम अज़ कम वो तुहीन करते। सानू इन्ना चाहिए असी आमिना दे लाल दी मुहब्बत दे अंदर आके शक्ल उन्हों दे मुखालफ करके आमिना दे लाल दे मुताबिक कर लीए, इन्ना ते हक बनता ना साडा इंशाअल्लाहुर रहमान। और आमिना दे लाल दा दूसरा फरमान, दो चीज़ां आमिना दे लाल दा दूसरा फरमान है, आका ने फरमाया कि
انا اعطینا کل کوثر فصلی لربک وانحر، اے پیغمبر قربانی کرو اور نماز پڑھو۔ نماز فرمایا مسلمان تے کافر دے اندر فرق کرنے والی چیز کیڑی ہے؟ نماز۔ نماز اونا تے ساڈے اندر کی فرق ہوئے گا؟ ایک اسی داڑھی تو سیانے جاواں گے بازاری طور تے، اور اندروں سیانے جاواں گے نماز پڑھ کے۔ نماز پڑھاں گے تو پتہ لگے گا مسلمان ہے تے وہ کافر نے۔ انشاءاللہ الرحمن آمینہ دے لال دا فرمان آ جائے، آقا نے فرمایا نماز پڑھو، نماز بغیر کوئی گزارا نہیں، کوئی چارہ نہیں۔ انشاءاللہ اس تو بعد اسی 5 وقت دی پکی نماز پڑھنی ہے۔ 5 وقت دے نمازی جڑے 5 وقت دیاں نمازاں پڑھن گے تہاڈا فائدہ، میرا نہیں۔ تسی نماز پڑھو گے، پکے نمازی بنو گے، جنت دے اندر جاؤ گے، تہاڈا فائدہ۔ وعدہ کرو کہ اج انشاءاللہ اس تو بعد نماز نہیں چھڈنی کوئی۔ دنیا جاندی ہے تے جائے، وہ نمازاں کہن دے، ہم کوئی اور گل نہیں کہن دے، نماز نہیں چھڈنی اج تو بعد۔ پکے نمازی بنو، پکے۔ دو نمبر دے نمازی نہیں کچے کچے، ایک پڑھ لی 3 چھڈ دیاں، وہ نہیں پڑھ لی ادھر، وہ نمازاں دا کوئی فائدہ نہیں۔ نماز ہو کہ جیڑی وقت مقررہ تھے اور ٹائم ہو گیا تے 5 وقت دی نماز پڑھی جائے، اس نماز کا فائدہ۔ باقی ادھر ادھر گلاں گل ہے کہ 100 ہاتھ رسا سرے تے گن، ساریاں گلاں دی ایکو ہی گل ہے، جنت دے اندر جانا تے آمینہ دے لال دا فرمان مننا پے گا، قرآن مننا پے گا، آمینہ دے لال دا فرمان۔ صرف 2 ہی گلاں، اے 2 گلاں تسی اپنا لو۔ ادھروں قرآن دی گل فوراً مان لیا کرو، ادھروں حدیث آ جائے فوراً مان لو، جی میں قرآن کہندا ہے، جی میں آمینہ دے لال دا فرمان کہندا ہے، اے گلاں منی جاؤ، میں گارنٹی دینا انشاءاللہ تسی پکے جنتی جے، پکے جنتی۔ یا 2 چیزاں مان لو۔ اللہ کو دعا ہے میں جو کچھ بیان کیتا تو صحابہ نے سنے ہیں، اللہ میرے سمیت سنسار عمل کرن دی توفیق عطا فرمائے، دین اسلام دے مطابق صحیح معنی دے نال زندگی بسر کرن دی توفیق عطا فرمائے۔ وما علینا الا البلاغ المبین۔